رہنا ہے عاشقاں سن کے ٹھردیاں رہنا ہے جے تائیں ساجد زندگی رہ گئی یارو نات حضور دی پڑھدیاں رہنا ہے اور سرور ہوندہ ہے سواد ہوندہ ہے خوشی تو وہڑا آباد ہوندہ ہے سرور ہوندہ ہے سواد ہوندہ ہے خوشی تو وہڑا آباد ہوندہ ہے او دھرتی ساجد ہے بختاں والی جتھے نبی دا ملاد ہوندہ ہے جتھے نبی دا ملاد ہوندہ ہے ملے کے اباب درود پاک پیش کرو حمد باری تعالیٰ تو اپنی حاضری دا آغاز کرنا چاہنا کوئی زبان خاموش نہ ہوئے درود پاک دل اپنی زبان دا نمواتر و ممر فرماؤ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا علیکہ و صحابیکہ یا سیدی یا حبیب اللہ او مالک ملک ہندہ مالک ملک دا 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 تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر مالک ملک دا مالک ملک دا مالک ملک دا مالک ملک دا سڑا اللہ رحمان مالک ملک دا مالک ملک دا اس کریم رب دی حمد پیا پڑھنا جے تینوں تے مینوں انسان بنایا ہے اشرف المخلوقات بنایا ہے جڑا عالمین دا رب مالک ملک دا مالک ملک دا ساڈا اللہ رحمان مالک ملک دا مالک ملک دا الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا ہر زیرو نو موت حیاتی دیوڑ والا اللہ ہر زیرو نو موت حیاتی دیوڑ والا اللہ اس دے در تے جھکوان ہوسیا اس دے در تے جھکوان ہوسیا ہر کم چلتی واللہ ملکان دا مالک ملکان دا ساڈا اللہ رحمان مالک ملکان دا مالک ملکان دا تنہائی دے عالم چبائے کے سوچی ضرور کہ میرا مالک کریم کتنا ہے مہربان کتنا ہے رحیم کتنا ہے سن دے طرح دیو کہ پچھلے نبیوں دیو متغلطیاں کرے نہا گناہ کرے نہا پیشانی تے لکھی ونیا شکلہ صورتہ بدل ونیا مگر اللہ رب العزت نے اپنے یار دے صدقے کتنا کرم فرمایا ہے سوچ یا کر او رب کتنا ہے کرم کماون والا سوچ یا کر او رب کتنا ہے کرم کماون والا یار دے امت دے بات یار دے امت دے بات پردے پاون والا ملکان دا مالک ملکان دا ساڈا اللہ رحمان مالک ملکان دا مالک ملکان دا اللہ خیر الرازقین اور اللہ سب تو بہتر رزق دیون والا ہے سارے مخلوقات نروزی فقط خدا ہے دینا سارے مخلوقات نروزی فقط خدا ہے دینا کوئی مننے یا نہ مننے ان کوئی مننے یا نہ مننے اور رزق نہیں بند کرے دا
ملکاں دا مالک ملکاں دا ساڈا اللہ ہے رحمان مالک ملکاں دا مالک ملکاں دا انسان تو منگیے کی منگیے سونے کا چاڑ کے دیندا ہے یا دیندا محض بھی کھاون نہیں یا کوئی مقصد تاڑ کے دیندا ہے مجبور دیا مجبوریاں نو سوار لتاڑ کے دیندا ہے بس ناز امید رب دے رکھ جیڑا چھت نو پاڑ کے دیندا ہے کوئی مننے یا نہ مننے ان کوئی مننے یا نہ مننے اور رزق نہیں بند کریندا ملکاں دا مالک ملکاں دا ساڈا اللہ ہے رحمان مالک ملکاں دا مالک ملکاں دا اس کریم رب دی پاک بارگاہ شکر گزار ہونا چاہنا کہ دے اپنے یار دا سن امتی چا بنایا ہے کیونکہ اس کریم نبی دے امتی ہیں جن دی امت بنا واسطے رسول پیغمبر تے نبی سکھ دے تے اللہ نے بن منگے و محبوب خاص سانو عطا کیتا ہے پھر اپنے یار دا ذکر نصیب فرمایا ہے شکر ہے رب دا لکھدا ساجد قلبات نہ بیٹے ہے شکر ہے رب دا لکھدا ساجد قلبات نہ بیٹے انشاءاللہ جنت ویسو انشاءاللہ جنت ویسو پڑھتے نات نبی دے ملکاں دا مالک ملکاں دا ساڈا اللہ ہے رحمان مالک ملکاں دا مالک ملکاں دا چل جبریل اج فرشت جا سونے دیا تلیاں چمک جگا چل جبریل اج فرشت جا سونے دیا تلیاں چمک جگا چل جبریل اج فرشت جا سونے دیا تلیاں چمک جگا چل جبریل اج فرشت جا سونے دیا تلیاں چمک جگا چل جبریل اج فرشت جا سونے دیا تلیاں چمک جگا 27 رجب دی بابرکت رات شانہ والی رات مکہ دی سرزمین حضرت ام ہانی دا گھر امام الانبیاء بستر استراحت جلوہ فروز آرام پہ فرماویں اللہ دا آرڈر ہو رہا ہے چل جبریل اج فرشت جا سونے دیا تلیاں چمک جگا چل جبریل اج فرشت جا سونے دیا تلیاں چمک جگا چل جبریل اج فرشت جا سونے دیا تلیاں چمک جگا جناب جبریل علیہ السلام نو اللہ رب العزت اپنا قاصد بنا کے کائنات پیا بھیجیندا تے فرما رہا ہے مکے وچ ستا ہویا سونا لجپال مکے وچ ستا ہویا سونا لجپال مکے وچ ستا ہویا سونا لجپال ونج کے جگہ میں بڑے عذاب بدنا یار لنگر دے اہتمام میں آپ دیکھ آیا ہویا پیا دوسرا مڑ بھی جھکا بولیں دے پہو حضور دا مراج پہ پڑھنا اچھیا خود را سبحان اللہ او مکے وچ ستا ہویا سونا لجپالے مکے وچ ستا ہویا سونا لجپالے ونج کے جگہ میں بڑے عذاب بدنا ونج کے جگہ میں بڑے ونج کے جگہ
جگہ میں بڑے ادب نال لب جو کفور ہے قدمت لا سوڑ دیا تلیاں چوم کے جگہ لب جو کفور ہے لب جو کفور ہے قدمت لا سوڑ دیا تلیاں کے جگہ چل جبریل اج فرش دے جا سوڑ دیا تلیاں چوم کے جگہ اپنے مسلک دی ترجمہ نہیں کر دے ہویا ایک شیرات کرنا چاہنا تھوڑا شور کم کرو آواز کھولو بڑی مہربانی سمجھ آوے لفظاں دی عرض کر رہے ہیں کہ جناب جبریل علیہ السلام نوری ہو کہ میرے نبی دے قدمین شریفین دے بو سے پیا گھندہ ہے چومن تے گل لکھی تے سن سو تے ایمان تے دو جیسے لوگ سنو آدن نبی دا نا چومنا بدت شرکے آزر اس مسئلے دی وضاحت کرنا چاہنا کہ قدم نبی دہن چوم جبریل قدم نبی دہن چوم جبریل قدم نبی دہن چوم جبریل چومن دے شرکے دیو کو دلیل چومن دے شرکے چومن دے شرکے دیو کو دلیل دین دائے مسئلہ سانو سمجھا نہیں تائیں در سند چھول نمکا تو جو در سجدے میں تے پڑھے 8-10 سال علم قرآن علم حدیث تے پڑھ کے یہ کو جا کے آنکھیں حضور نا چمنا بدت شرک فلاں ہیں آدھرا مسئلہ سن قدم نبی دہن چم جبریل قدم نبی دہن چم جبریل چمنا دے شرک دیو کو دلیل چمنا دے شرک چمنا دے شرک دیو کو دلیل ہین دائے مسئلہ وسانو سمجھا نہیں تائیں در سند چھل نمکا دین دائے مسئلہ وسانو سمجھا نہیں تائیں در سند چھل نمکا نبی پاک براق تے سوار ہوئے سواری چل پئیے مسجد اقصی پہنچن نبیوں امامت فرمائیے کہ جدو شدرت المنتہا تے اپنے نبی دی سواری پہنچیے نا جناب جبریل علیہ السلام نوریاں دا سرداروں کے عرض کرتا ہے یا رسول اللہ اس وقت میری مجالے میں نہیں آ سکتا پھر اگے کیا ہویا ہے نہایت توجہ صدرت اگے جدو کیا سڑک اللہ ہے صدرت اگے جدو کیا سڑک اللہ ہے او دونوں میں نے فرمایا میرے اللہ ہے او دونوں میں نے فرمایا میرے اللہ ہے سونے طہور سر نیڑ نیڑے کعبہ قوسین والا نقش بنا اللہ فرماندہ ادنو منی ادنو منی ادنو منی اے میرے حبیب ذرا ہور قریبا ذرا ہور قریبا سونے تو ہور ذرا نیڑے نیڑے کعبہ قوسین والا نقش بنا سونے تو ہور ذرا نیڑے نیڑے کعبہ قوسین والا نقش بنا چل جبریل آج فرشت جا سونے دیا تلیاں چوم کے جگہ نبی پاک دی اللہ دنال ملاقات ہوئی ہے گفتگو ہو رہی ہے ہم کلام پیوں دن تے نبی پاک اللہ دی پاک بارگاہ جڑی گل کیتی ہے شعر پڑھنا چاہنا نبی پاک کیا فرما دیں کہ اللہ نال پیار دیا گلہ ہوئی ساری آئے اللہ نال پیار دیا گلہ ہوئی ساری آئے اللہ نال پیار گلہ ہوئی ساری آئے مدل سے وال عرض گزاریاں مدل سے وال مدل سے وال عرض گزاریاں مولا میری امت تے کرم کما بھاوے گناہگار بخشش فرما ذرا سونے دیا لج پالیاں توے کرو سرکار کائنات تے آمن تے امت دا فکر ہے سرکار غار سور چونجن تے امت دا فکر ہے غار ہیرائے چھومن تے امت دا فکر ہے طیف چھومن تے امت دا فکر ہے سرکار لا مکانت جامن اتھ بھی امت دا فکر ہے میں پھیرت کر دینا نہایت توجہ مولا میری امت تے کرم کما بھاوے گناہگار بخشش فرما مولا میری امت تے کرم کما بھاوے گناہگار بخشش فرما مولا میری امت تے کرم کما بھاوے گناہگار بخشش فرما ایک سابی لمن دے قابل ناسے تیرا کرم نہ ہوندہ نالے لکھا عیب تے
چہرے مڑ بھی نہیں پھٹتے تیرے کرم دا خاص کمال ہے ایسا قدر سامد ور جوگے پلے کدا کوئی نیک امال ایک مار امیر کروڑا ورگا سادہ مدنے لج پالے مولا میری امت تے کرم کما بھاوے گناہگار بخشش فرما مولا میری امت تے کرم کما نہیں سدنا پونا انشاءاللہ میں سرکار دے لجپالی دی بات کرنا چاہنا کہ سرکار لا مکان دی سیر پہ فرمائیں دن تے اتھے دی امت دا فکر ہے لجپال دی لجپالی تے ویکھو کہ نہیں سدنا پونا انشاءاللہ آپ پہ ویکھ لیندہ ہر حال جو ہے باویں بدیاں تو غل دفتر کالے لاجا رکھ لئی سی لجپال جوئے دیسی آپ جوابی قبر اندر راندہ ہری امتی دے نال جوئے اساں بولتے اسلام کیوں اڑسوں ساڑے نال نبی دی آل جوئے مولا میری امت تے کرم کما بھاوے گناہگار بخشش فرما مولا میری امت تے کرم کما بھاوے گناہگار بخشش فرما نبی پاک دی تمنا امت دا فکر وے کے خالق کے کائنات نے جواب کیا ارشاد فرمایا ہے تھوڑی سرے کی زبان انتہائی دلچسپ جملے عرض کرنا چاہنا کہ اللہ فرمایا کل مقدم کہندے ہیں اللہ فرمایا کل مقدم کہندے ہیں اللہ فرمایا کل مقدم کہندے ہیں جی میں تیری مرضی ہے وہ میں چکرندے ہیں جی میں تیری مرضی ہے جی میں تیری مرضی ہے وہ میں چکرندے ہیں سونے تو ہے محبوب میرا تیری جو رضا ہوا میری رضا اے میرا حبیب جی میں تیری رضا ہے میری اوہ رضا ہے جی میں تو چاہنا ہے میں اوہ میں کرے سام جڑا تیرا بن گیا بروز قیامت جدہ قبر اڑسن تو میں سواریاں پیش کرے سام سونے تو ہے محبوب میرا تیری جو رضا ہوا میری رضا سونے تو ہے محبوب میرا تیری جو رضا ہوا میری رضا اب اپنے یار کو آپ پڑھائے ایک دور تے نال دا پتہ ہے لکھ میل پرے جڑی گال تھی وے ایک ہر ہر گال دا پتہ ہے کل گزری کل اندے علم ہے ہر آمن سال دا پتہ ہے دل دھڑکے زبر جو سینے وچ ایکو دل دے حال دا پتہ ہے بے رنگ سے کوئی رنگ نہ یا رسول اللہ تے ڈرنا چاہے سکو رنگ لگ گئے بدبختیاں ساریاں دور تھیاں سائیں بخت جگائے سکو رنگ لگے گئے تیرا نام دیوانا چم چمتے اکھیاں تے لائے سکو رنگ لگ گئے تیرے نام دے محفل پاک سجا میراج منائے سکو رنگ لگ گئے ساجد میراج والا معجزہ کمال ہے ساجد میراج والا معجزہ کمال ہے ساجد میراج والا معجزہ کمال ہے ارشد کیا جویں آمن دلال ہے ارشد کیا جویں ارشد کیا جویں آمن دلال ہے کسے نو نہیں جیا شان ملیا پایا جویں رتبہ حبیب خدا کسے نو نہیں جیا شان ملیا پایا جویں رتبہ حبیب خدا بڑے صاحب کلام دا حکم کیتا ہے سرکار دے جشن پاک دے والے نالے پیش کرنا چاہنا
اوہ جشن حسین دے نانے دا ہے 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 جشن حسین دے نانے دا آگیا سلطان زمان دا آگیا سلطان زمان دا ہے جشن حسین دے نانے دا ہے جشن حسین دے نانے دا ہے جشن حسین دے نانے دا آگیا سلطان زمان دا آگیا سلطان زمان دا ہے جشن حسین دے نانے دا ہے جشن حسین دے نانے دا میرا ایمان ہے او جنت چویندا ہے جنت چویندا ہے میرا ایمان ہے او جنت چویندا ہے جنت چویندا ہے میرا ایمان ہے او جنت چویندا ہے جنت چویندا ہے جیڑا بندہ ہر ویلے ذکر کریندا ہے ذکر کریندا ہے جیڑا بندہ ہر ویلے ذکر کریندا ہے ذکر کریندا پنج تن دے خاص گھرانے دا پنج تن دے خاص گھرانے دا ہے جشن حسین دے نانے دا ہے جشن حسین دے نانے دا آگیا سلطان زمان دا آگیا سلطان زمان دا ہے جشن حسین دے نانے دا ہے جشن حسین دے نانے دا انہاں دی شانہ تے بلند بالا ہن عظمت و شان بڑی اچھی ہے آتے نو اس نوکر دی بات سناواں جس نوکر نے انہوں نے در تو پنیا پھر خیراتاں کیا ملین نہایت توجہ ملا نو کی پتہ ایویں شکوے کریندا ہے شکوے کریندا ہے ملا نو کی پتہ ایویں شکوے کریندا ہے شکوے کریندا ہے پنجاندا ہے نوکر تے جنت وچیندا ہے جنت وچیندا ہے پنجاندا ہے نوکر تے جنت وچیندا ہے جنت وچیندا ہے کم ویکھو مولا تے دیوان دا کم ویکھو مولا دے دیوان دا کم ویکھو مولا دے دیوان دا ہے جشن حسین دے نانے دا ہے جشن حسین دے نانے دا جدو بھی ناندی چوکر تے کوئی سوالی آیا ہے کس سے روٹی منگیے کتانا دے چھڑیاں ایسا لجپال کرانا ہے تو شیرات کر رہا جدو یہ کسے ات کرم کریں دہن کرم کریں دہن جدو یہ کسے ات کرم کریں دہن کرم کریں دہن جدو یہ کسے ات کرم کریں دہن کرم کریں دہن قسم خدا دی ساجد بھر دیں دہن بھر دیں دہن قسم خدا دی ساجد بھر دیں دہن بھر دیں دہن دامن اپنے بے گال دا دامن اپنے بے گال دا ہے جشن حسین دے نانے دا ہے جشن حسین دے نانے دا ایک اور نمہ کلام جناب سیدنا صدیق اکبر پاک دی شان اچھ ملازہ فرماؤ سنو تے اپنے ماننو تازہ کرو اور رتبہ صدیق دے ڈسامن تے دلے ہے جندہ سنن سے دلے اچھی بولے سبحان اللہ رتبہ صدیق دے ڈسامن تے دلے ہے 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 رتبہ
رتبے صدیق تے دساون تے دل ہے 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 شان یار غور تو سناون تے دل ہے رتبے صدیق تے دساون تے دل ہے رتبے صدیق تے دساون تے دل ہے نبی پاک دی زہری حیات مبارکہ دے آخری ایام مبارکن سرکار علیہ نماز دا ویلا ہویا ہے نماز پڑھاون دا وقت آیا سارے صحابہ موجود ہیں مگر سرکار نے امامت واسطے کس نے منتخب کیتا ہے نہایت توجہ سارے اصحابہ وچ سڈے صدیق نا سارے اصحابہ وچ سڈے صدیق نا سارے اصحابہ وچ سڈے صدیق نا سن فرمایا اج اپنے رفیق نا سن فرمایا اج اپنے رفیق نا سن فرمایا اج اپنے رفیق نا اپنے مصلی تے کھڑا منت دل ہے سرکار اللہ یا رسول سرکار نے خود اپنے مصلی تے اپنا جانشین صدیق اکبر نو کھڑا کیتا آکو سبحان اللہ اپنے مصلی تے کھڑا منت دل ہے رتبے صدیق تے دساون تے دل ہے رتبے صدیق تے دساون تے دل ہے صدیق اکبر کوئی عام ہستی نہیں او ہستی ہے جہاں ذکر قرآن پاک دے اندر ہے اللہ کریم نے جہاں شان ایت نازل فرمائیں ثانی اثنین اذ ہما فی الغار ثانی یسنین والی ایت نہ بھولا میں تو ثانی یسنین والی ایت نہ بھولا میں تو ثانی یسنین والی ایت نہ بھولا میں تو شان ہے صدیق دیئے بھولے انارا میں تو شان ہے صدیق دیئے بھولے انارا میں تو جاہل نوے سمجھاون تے دل ہے آدھرہ قرآن پڑھ کے سن کہ اللہ نے اپنے محبوب کریم دے پاک یار دی شانہ کیویں بیان فرمائیں ثانی اثنین اذ ہما فی الغار ثانی اثنین والے ایت نہ بھولاوے تو ثانی اثنین والے ایت نہ بھولاوے تو شان ہے صدیق دیئے بھولے انارا میں تو شان ہے صدیق دیئے بھولے انارا میں تو جاہل نوے سمجھاون تے دل ہے رتبے صدیق تے دساون تے دل ہے رتبے صدیق تے دساون تے دل ہے جناب مولا علی شیر خدا اور صدیق اکبر پاک دی ایک مقام تے ملاقات ہوئی ہے مصافہ کرن دے بعد ایک دو جنوے کے مسکرا پائن جناب مولا علی شیر خدا پوچھ دن اے صدیق اکبر میں نو ویک کے کیوں مسکرائے ہو آپ فرماندن اے علی تو انو ویک کے حضور دی حدیث یاد آئیے حضور فرمایا ہے کہ جنت دیاں ٹکٹاں اے علی تو عطا کرے سے ہن صدیق اکبر پاک پوچھ دن یا علی تسی میں نو ویک کے کیوں مسکرائے ہو مولا علی فرماندن اے صدیق اکبر تو انو ویک کے میں نو بھی حضور دی حدیث یاد آئیے کہ اے علی جنت دیاں ٹکٹاں تو دے سے تے دے سے کہنو ذرا شیر ملازہ ہوئے کہ مولا علی ٹکٹوں نو دیسی گل ٹھیک ہے مولا علی ٹکٹوں نو دیسی گل ٹھیک ہے مولا علی ٹکٹوں نو دیسی گل ٹھیک ہے جد جد دل وچ ہوونا صدیق ہے جد جد دل وچ جد جد دل وچ ہوونا صدیق ہے حکم حضور دا سناون تے دل ہے سرکار دا حکم فرمان ہے اے میرا ویر علی ٹکٹا اس نو دیسے ہیں جیندے جیندے دل چ میرے صدیق تی عمر دا پیار ہو سی صدیق پاک دی محبت تو سی مولا علی ٹکٹوں نو دیسی گل ٹھیک ہے مولا علی ٹکٹوں نو دیسی گل ٹھیک ہے جند جند دل وچ ہوونا صدیق ہے جند جند دل وچ ہوونا صدیق ہے حکم حضور دا سناون تے دل ہے رتبے صدیق دے دساون تے دل ہے رتبے صدیق دے دساون تے دل ہے اور عرض کرنا چاہنا جدہ مقام تے مرتبہ اتنا بلندے غارت بھی سرکار دے نالوین مزارت بھی نالوین تے تذکر قرآن فرماوے
سالوی صاحب جملے تخور کرنا ہے شیر تو بھریڑی تو یاد راسی نہایت توجہ پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑندا ہے پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑندا ہے پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑندا ہے جیڑا یار غار نال بغض رکھندا ہے جیڑا یار غار نال جیڑا یار غار نال بغض رکھندا ہے اوتھے اتلا بوتا وساوਣ تے دل ہے کرینہ لگتا ہے عقل تو پیدل نبی نہ لگتا ہے جڑا بھوک کے صدیق عمر نو او بندہ میں نو کمینہ لگتا ہے آچھا نعرہ ہے حیدری اصحاب کی سچی الفتہ رب کلمہ پڑھتے راسن گڈے ساڑیاں سچیاں نیتاں دے صدا عرش تے چڑھ دے راسن اس گل تے دنیا دار کمینے باویں کاوش اڑتے راسن اسی کرنا ذکر صحابہ دا جڑے سڑدن سڑدے راسن اسی کرنا ذکر صحابہ دا جڑے سڑدن سڑدے راسن نعرہ تکبیر اچھا نعرہ رسالت نعرہ تحقیق جنہاں دا کھاؤنا دی گیت کا نعرہ حیدری تاجدار ختم نبوت شکر فائدہ ذوق ہے میں دوبارہ کر دینا کہ پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑندا ہے پتہ نہیں ہو بندہ کیویں مومن سڑندا ہے جیڑا یار غار نال بغض رکھندا ہے جیڑا یار غار نال بغض رکھندا ہے اوتھے اتلا بوتا وساوਣ تے دل ہے رتبے صدیق دے دساوਣ تے دل ہے رتبے صدیق دے دساوਣ تے دل ہے ساری زندگی سرکار دے صحابہ دیاں نوکریاں کردیاں گزر ونجے انہاں دے سیرے پڑھ دیاں گزر ونجے اور کیا چاہیدہ ہے ساجد صحابہ دیاں کرس غلامیاں ساجد صحابہ دیاں کرس غلامیاں قبر و حشر وچ حسن آسانیاں قبر و حشر وچ حسن آسانیاں نعرہ حق چاریاں لاوਣ تے دل ہے رتبے صدیق دے دساوਣ تے دل ہے رتبے صدیق دے دساوਣ تے دل ہے ذکر علی سرکار اج دل پیا ٹھردا اے اور ذکر علی تجھے دا سینہ ٹھردا پہ اچھے بولے سبحان اللہ ذکر علی سرکار اج دل پیا ٹھردا ہے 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 نعرہ حیدر مارج دل پیا ٹھردا ہے نعرہ حیدر مارج دل پیا ٹھردا ہے ذکر علی سرکار اج دل پیا ٹھردا ہے ذکر علی سرکار اج دل پیا ٹھردا ہے نعرہ حیدر مارج دل پیا ٹھردا ہے نعرہ حیدر مارج دل پیا ٹھردا ہے مولا علی شیر خدا ساڑے پیرن انہاں دا ذکر ساڑے سینے دا ٹھارے آکو سبحان اللہ تے ساڑا پیر آیا کس مقام تے شیرات کریں کعبے وچ آیا ہے ساڑا پیر علی کعبے وچ آیا ہے ساڑا پیر علی کعبے وچ آیا ہے ساڑا پیر علی ہے تاہی سانا ہوئی خوشی ہے تاہی سانا ہوئی خوشی ہے خوش دس دن ہو بدار اج دل پیا ٹھردا ہے خوش دس دن ہو بدار اج دل پیا ٹھردا ہے نعرہ حیدر مارج دل پیا ٹھردا ہے نعرہ حیدر مارج دل پیا ٹھردا ہے اساں علی علی کر دے آئے کیوں کر دے آئے کیونکہ ساڑھے نبی فرمایا ہے ذکر علی عبادت کہ علی سائیں دا ذکر کرنا عبادت ہے اس وقت میں عرض کر رہا کہ علی علی کی تاکر
علی حق دا امام علی علی کی تحقیق علی حق دا امام جدو علی دا بڑھ سے غلام جدو علی دا بڑھ سے غلام ہو سیا بیڑا پارج دل پہ ٹھہرتا ہے ہو سیا بیڑا پارج دل پہ ٹھہرتا ہے نعرہ حیدر مارج دل پہ ٹھہرتا ہے نعرہ حیدر مارج دل پہ ٹھہرتا ہے مقصد تخلیق ولیاں دا مرکز عنوان علی ہے کائنات دی خیرت عظمت وسعت بیا روح تے جان علی ہے مثل محب دا گر کعبہ کعبے دی شان علی ہے جائندی غوث تے کتب تلاوت کر دن ایسا قرآن علی ہر دل تے ہر ایک دھڑکن دا ارمان علی دے نالے مومن تے یار منافق دی پہچان علی دے نالے دو جگ تے حکم خوشیاں دا سامان علی دے نالے علی ہے قرآن دے نال یارو قرآن علی دے نالے جڑے جڑے حیدر دے مگتے بڑھوے دن جڑے جڑے حیدر دے مگتے بڑھوے دن دنیا تیرو خود وڈے دن دنیا تیرو خود وڈے دن تو بھی بڑھتا بدارج دل پہ ٹھہرتا ہے تو بھی بڑھتا بدارج دل پہ ٹھہرتا ہے نعرہ حیدر مارج دل پہ ٹھہرتا ہے نعرہ حیدر مارج دل پہ ٹھہرتا ہے قبلہ گلی گلی کوچے کوچے نگر نگر میرا قلعہ نہایت توجہ گلی گلی کردہ ساجد اعلان گلی گلی کردا ساجد اعلان باجھلے دے کوئی نہ جہان باجھلے دے کوئی نہ جہان رکھی علی دا پیار دل پہ ٹھہرتا ہے رکھی علی دا پیار دل پہ ٹھہرتا ہے نعرہ حیدر مارج دل پہ ٹھہرتا ہے نعرہ حیدر مارج دل پہ ٹھہرتا ہے ایک قصیدہ آخر تے جناب اللہ اکبر یا رسول اللہ آ رہا ہے حیدری علی نال جستا رجوع چنگا کوئی نہیں جیو اس بندے دا سنو لہو چنگا لہو چنگا کوئی نہیں اور نام علی سن کے جڑا منہ سے وٹاوے یا بندہ غلط ہے یا پیو چنگا کوئی ماں دے والے چند سطرہ پیش کرنا چاہنا نہیں بول سکتے قطن سہارے ماما دے نہیں بھول سکتے قطن سہارے ماما دے نہیں بھول سکتے قطن سہارے ماما دے ٹر گیا آدن یا بلارے ماما دے ٹر گیا آندن یاد بلارے ماما دے کیا ہو کے لوڈ کراوین پترانو اوکھیاں ہو کے لوڈ کراوین پترانو پترا باج نہ ہوڑ گزارے ماما دے پترا باج نہ ہوڑ گزارے ماما دے ٹر گیا دن یاد بلارے ماما دے ٹر گیا دن یاد بلارے ماما دے پچھوے کو جنہ دیا ماما ٹر گیا پچھوے کھو جنہ دیا ماما ٹر گیا ہوندے کیسے دور پیارے ماما
پیارے ماما دے ٹر گیا دن یاد بلارے ماما دے مادی شفقت مادہ پیار انوکھا ہے مادی شفقت مادہ جد کون وسارے ماما دے ٹر گیا دن یاد بلارے ماما دے دو شیر کھڑے ہو کے صلاۃ سلام تے پڑھ لو صبح سال ختم پڑھ سکتے لنگر کھڑے ہو کے دو شیر مصطفیٰ